لو جی، طیب صاحب نے اپنی یونیفارم کر لئی اے چینج، تے ہن جناب کم جیہڑے نا نکے نکے، اوہ اسیں کرنے آ۔ ایہہ جناب پرندے ماشاءاللہ، ایہہ بیٹھے، اوہ اڈ گئے جے، اوہ سارے اڈ گئے، ڈر گئے نیں کہ پتہ نئیں سانوں شکار۔ ہن ٹائم ہو گیا جی ساڈے ناشتے دا، اسیں ہن جی کرن ڈئے ناشتہ۔ واہ جی واہ۔ السلام علیکم جی، میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ صبح صبح دا وقت بڑا خوبصورت، بڑا سہانا وقت۔ نور پہر دے ویلے جدوں باہر سیر و تفریح واسطے نکلی دا اے تے باہر کھیتاں دا موسم بڑا خوبصورت ہوندا اے تے صبح دا جیہڑے کام کاج ہوندے نیں اوہ کریدے نیں تے نال ایکسرسائز جیہڑی اوہ ہو جاندی اے۔ تے اسیں جی اج لگے آں اپنے کھیتاں دے وچ، اپنی ایہہ کھالیاں جیہڑیاں نیں نا، ایہناں دی کرن لگے آں اسیں صفائی۔ تے اس توں بعد تھوڑے سارے بنھے نیں، اوہناں نوں اسیں کراں گے ٹھیک۔ تے فیر ڈیرے دے جیہڑے چھوٹے موٹے کم نیں، اوہ اسیں اج کراں گے۔ تے ڈیرے دے اپر بچے جیہڑے نیں نا، اوہ موجود نیں، مجاہد، طیب، طاہر تے میرے نال عبدالہادی۔ تے فیر اسیں کراں گے جی ڈیرے دے کم۔ سب توں پہلاں اسیں کرنے آں اپنے ایہہ بنھے صاف۔ کہ پانی جیہڑا اے نا، اوہ جدوں گزرنا اے نا، تے فیر پانی ایتھے جیہڑا نا پھس جاندا اے۔ تے ایس واسطے ایہناں دی صفائی جیہڑی نا بڑی ضروری اے۔ کھال دے جیہڑے نیں اوہ وی صاف کر لئے نیں۔ اس توں بعد پیلی دے وچ جیہڑیاں بنیاں ہن، اوہناں نوں وی اسیں سدھیاں کر لیا۔ تے ہن اسیں چلنے آں ڈیرے دی طرف، تے ڈیرے تے جا کے چھوٹے چھوٹے جیہڑے کم نیں، اوہ سر انجام دینے آں۔ لو جی، اسیں ڈیرے دے اتے پہنچ گئے آں تے ڈیرے دے اتے بچے لگے نیں اپنے کماں دے وچ، تے جا کے اوہناں دے نال کرنے ہن جانوراں دا کم۔ جانوراں نوں پٹھے پانے آں، جانوراں نوں کوئی پانی شانی ویکھنے آں، جے ضرورت تے اوہ پلانے آں۔ آ جاؤ جی۔ چل وی چل، چل، شاباش۔ لو جی، ساڈا جا جیہڑا وے نا، اوہ اپنا ددھ جیہڑا نا، اپنا حصہ اوہ چنگن ڈیا وے۔ تے ایہہ بھائی دھار اج کڈھنی اے کہ نئیں؟ نئیں ہو۔ اج نئیں کڈھنی۔ چل میرا پتر، کپڑے کر لئے نیں چینج؟ کرن لگا، تمبی رہ گئی۔ لو جی، طیب صاحب نے اپنی یونیفارم کر لئی اے چینج، تے ہن جناب کم جیہڑے نا نکے نکے، اوہ اسیں کرنے آں۔ کرو جی فٹافٹ شلوار وی چینج کرو۔ چلے آں۔ مچھیاں نئیں پھڑیاں کل؟ پھڑیاں ہن، کنڈی اک لے کے ٹر گئے سی مچھی۔ فیر پھڑ لئی۔ ہاں جی۔ کنڈی پھڑ لئی اے۔ کتھے آہی فیر کنڈی؟ کنڈی اوتھے۔ 2 کلو وڈیاں مچھیاں پھڑیاں نیں۔ اچھا جی۔ ہاں جی۔ تے سانوں اک دن وی نئیں اوہ کھوائی۔ راتی۔ اج جی۔ مجاہد۔ ہیں؟ مجاہد۔ ہاں۔ کنڈیاں پا کے مچھیاں پھڑیاں۔ آ جاؤ۔ نئیں، میں نئیں پھڑدا مچھی۔ لو جی، تہانوں وکھانے آں، بڑا خوبصورت سین اے۔ جال ککڑیاں تے مرغابیاں جیہڑیاں نا اک جگہ تے ساریاں اکٹھیاں بیٹھیاں ہوئیاں نیں، کیونکہ ساڈا ڈیرا جیہڑا نا چھپڑ دے بالکل قریب اے۔ تے ایس طرح جیہڑے نا جناب اوہ جال ککڑے تہانوں قریب توں جا کے جیہڑا نا دکھانے آں۔ ایہہ جناب پرندے ماشاءاللہ، ایہہ بیٹھے، اوہ اڈ گئے جے۔ اوہ سارے اڈ گئے، ڈر گئے نیں کہ پتہ نہیں سانوں شکار کرن لگے نیں۔ اور بہت سارے آبی پرندے جیہڑے نیں نا، ایہدے اندر بیٹھے نیں۔ ہن موسم آ گیا تے ایہناں دوسرے علاقیاں دے وچوں ہجرت کر کے تے ایدھر ہی جناب آنا وے، کیونکہ چھپڑ جیہڑا نا بہت بڑا اے۔ تے ایہدے وچ ہی اپنا پچھے وی ویکھ سکدے ہو، ماشاءاللہ کافی پرندے جیہڑے نیں نا، اوہ نظر آن ڈئے نیں۔ تے ایس طرف جیہڑا نا، اوہ جناب بچے صبح صبح مچھی دا شکار واسطے آئے نیں، ویکھ سکدے ہو۔ کافی نوجوان جیہڑے نیں نا، اوہ مچھیاں پھڑن دے وچ مصروف نیں۔ ایس طرف وی۔ تے چلنے فیر اسیں واپسی تے ڈیرے، تے ڈیرے تے جیہڑے بچے ہن کم کرن ڈئے نیں، اوہ تہانوں دکھانے آں جی۔ ہاں جی طیب صاحب، کی کرن ڈئے ہو؟ سویرے سویرے ایہدی سیوا کر رہے آں۔ کاہدے نال؟ دانے کھوان ڈئے آں۔ کیا بات اے جی، سیوا تسیں چنگی لک کے کرن ڈئے ہو، ہیں؟ ایہنوں دال وان ڈئے ہو۔ آہو، پارا ملیا اوہنے۔ اچھا۔ آہو۔ ٹھیک اے، ٹھیک اے، آ جاؤ فیر۔ 14 انڈے رکھے نیں۔ کتھے نیں؟ اوہ اودھر نیں۔ چل ٹھیک اے، آ جا فیر۔ ساڈی ساریاں بھیڈاں جی ایہہ کرن ڈئیاں نیں آرام، ایہہ پیار سلوک دے نال لیٹیاں نیں۔ تے ہن اٹھن دیاں، اٹھ کے تے جناب ایہناں نوں صبح دا ناشتہ دتا جائے گا۔ آ جا، آ جا، آ جا، شاباش، آ جا، پی لیا بھائی۔ ایہہ ہن جی تنگ کرن ڈیا کہ میں نہیں اپنا ایدھر نوں ہن آنا۔ چل ہاں بھئی، بہہ جا ہن آرام نال۔ لو جی، ساڈے واسطے باجی نے بنایا وے مچھی دا سالن، ماشاءاللہ جی، ایہہ ویکھ سکدے ہو۔ تے اسیں ہن کرن لگے آں ناشتہ۔ آلو پالک میری پسند اے۔ کیا بات۔ ہن ٹائم ہو گیا جی ساڈے ناشتے دا۔ اسیں ہن جی کرن ڈئے ناشتہ۔ واہ جی واہ، مچھی صحیح اپنا روسٹ کیتی اے۔ اوہ کھاؤ۔ پھڑ کے رکھ، کھانے آں۔ چل ٹھیک اے۔ لو جی، اک جگہ تے ہن ایہنوں کر لاں گے اسیں اکٹھیاں، تے ساڈا جیہڑا کم اے نا، اوہ ختم ہو جائے گا۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، پیارا جیہا کمنٹ کرنا اے تے ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔